کے فجر دی نماز تو بعد آٹے دی لین چ لگ دے جا کے لوگوں دے تھکے برداشت کر دے پھر بھی آٹا نہیں لبدا وہ جدوں بوجھل قدم چل کے گھر آوندا ہے او دی بیٹی انتظار کر دی ہے اپا آٹا لے کے آوے گا ساڈا گھر دا چولہا چلے گا او دے پتر انتظار کردے نے او بابا جدوں گھر آوندا ہے اے خالی ہاتھ گھر آوندا ہے اوے دسو اس بابے واسطے او گھر دی دہلیز پولیس رات تو بھی اوکھی ہو جاندی ہے اوے کون سمجھے اس دے درد نو کون سمجھے اس دے کرب نو ارے تسی تے میں پیسہ اوتھے لٹایا جتھے کتیاں دی لڑائی ہوئی ہے ارے تسی تے میں پیسہ اوتھے لٹایا جتھے کبڈی تے کرکٹ میچ ہویا اللہ دا نام ہے اپنے محلے دے غریباں دا خیال کرو اپنے محلے دیاں بیواں دا خیال کرو بابا بلے شاہ کہندے نے کچھ بغض دیرے تجھ نہیں لبدا اوے کچھ ہارت جی تجھ نہیں لبدا کچھ بغض دیرے تجھ نہیں لبدا کچھ ہارت جی تجھ نہیں لبدا اے مخلوق کہ خدا نال پیار بھی کرے رب صرف مسیح تجھ نہیں لبدا